حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں آمنے ایک دن میری قسمت دا ستارہ چمکیا، نبی کریم علیہ السلام سواری تے بیٹھے، آقا کریم نے فرمایا اے میرے غلام معاویہ جی آقا، فرمایا ذرا میرے نال میری سواری تے پیچھے بہ جا، سارے بولو ذرا ایک بار سبحان اللہ۔ اسی رافضی بھی نہیں تے خارجی بھی نہیں تے ناسبی بھی نہیں تے تفضیلیہ بھی نہیں ہیں کہ سانو سواری دے ہوتے امام حسن نظر آن دے نے، کہ سواری دے امام حسین نظر آن دے نے، تے یارا پھر اکھا بند نہیں نہ کرنیاں چاہیے، پھر سانو اے بھی ویکھنا چاہیے سواری دے حضرت امیر معاویہ بھی نظر آن دے۔ میرے نبی نے حضرت معاویہ نے فرمایا میرے پیچھے بہ جا، جدو سیدنا امیر معاویہ نبی پاک دے پیچھے بہ گئے، جدو پیچھے بیٹھے تھے میرے آقا نے فرمایا، آقا کریم علیہ السلام نے فرمایا ما یلینی من کا، فرمایا اے میرے غلام معاویہ ایک دس پیچھے بہ کے تیرے جسم دا کیڑا حصہ میرے جسم نال مس ہو رہا ہے، دس تیرے جسم دا کیڑا حصہ میرے جسم دے نال ٹچ کیتا ہے، قالا بطنی و صدری، عرض کردنی یا رسول اللہ میرا پیٹ بھی تھوڑے جسم نال مس ہویا ہے کہ میرا سینہ بھی تھوڑے جسم نال مس ہوئے، قالا ملعہم اللہ علما و حلما، میرے نبی نے عرض کی تھی اے میرے اللہ میرے معاویہ دا سینہ تے پیٹ میرے جسم نہ لگا ہے، یا اللہ میرے اس معاویہ نو علم بھی عطا فرما دے، حلم بھی عطا فرما دے۔